گئی کٹے دی عرشاں تے کوک اے، شالا سائیاں نوں لگنے بندوق اے۔ او شالا سائیاں نوں لگنے بندوق اے۔ قصائی بیٹھے نیں چھریاں چلا۔ او کٹا سائیاں نوں روندا، او کٹا سائیاں نوں روندا۔ ہاں جی، السلام علیکم ایوری ون، بھائی جان، کیا حال ہے؟ ہور سناؤ، طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن۔ جناب، میں محمد عابد تے تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل لاڈا بلوچ۔ تے ویور، صبح صبح نال the time ہے بالکل، حالے مطلب دن جیہڑا نا او نکلیا ہی کوئی نہیں، سردی ہے تے بدل چھائے ہوئے ہن، بدلاں دی وجہ توں جیہڑا نا دن وی کوئی نہیں نکلیا۔ تے میں ہن اٹھیا، حالے منہ شونہہ دھوتا ہے، بس کنگھی کنگھی کوئی نہیں کیتی۔ تے ہن میں آیا کھلوتا آپدی دھونہہ دے وچ، جتھے رات نوں مال بنھی دا ہے۔ تے ایندی ہن میں کروں گا صفائی، تھوڑی جیہی صفائی کر کے اس توں پچھے میں نہانا ہے، نہا کے تے اج تہانوں بہت ہی مزیدار ویڈیو وکھا رہے ہاں۔ اج اسی پھر کر رہے ہاں ڈرامے دی شوٹنگ تے تہانوں میں پورا پورا شوٹنگ دا ماحول وکھاساں۔ لڑکیاں وی ساڈے نال ہونیاں نیں، اس توں پچھے فنی ایکٹر ہور وی ہوسن، میں وی ہوساں۔ تے اسی مطلب ڈرامے دا شوٹ کرنا ہے اج۔ تے میں اپنا تھوڑا کم جیہڑا گھر دا ہے، او جلدی جلدی ختم کر رہے ہاں، بھئی جلدی جلدی ختم کر کے تے تقریباً 7:30، 8 وجے لوکیشن تے پہنچ جانا ہے۔ تاں کر کے تے اج انشاءاللہ بہت ہی مزیدار ویڈیو تہاڈے واسطے لے کے آ رہے ہاں۔ تے سارے دوستاں نوں گزارش، جنہاں جنہاں حالے تک میرا یوٹیوب چینل لاڈا بلوچ نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو میرے یوٹیوب چینل نوں سبسکرائب تے گھنٹی دے نشان تے کرو کلک۔ تے میری ویڈیو نوں سکپ نہیں کرنا، ویڈیو پوری ویکھنی ہے۔ انشاءاللہ بہت ہی پیاری ویڈیو تہاڈے واسطے لے کے آ رہے ہاں اج۔ ہاں جی، تے ویور، اسی کر رہے ہاں ڈرامے دی شوٹنگ، لوکیشن تے پہنچ آئے ہاں۔ تے میں اُتے کھلوتا ہاں، تہانوں وکھائیے، تھلے کیمرہ لگیا سیٹ تے شوٹنگ ہو رہی ہے۔ ماشاءاللہ فنی ڈرامے دی شوٹنگ ہو رہی، بہت ہی VIP۔ Chaudhry صاحب وی بس آ گئے، نظامی ہے نا، نظامی۔ تے ماشاءاللہ بہت ہی VIP location ہے، بہت ہی پیاری شوٹنگ ہو رہی ہے۔ میں ایویں چڑھیا کھلوتا کھولے جے دے اُتے، مینوں ٹیٹ آئی تے میں اُتے چڑھ کے تے ویڈیو بنان لگ گیا۔ میں کہیا اپنے ویوراں نوں وکھا دئیے ڈرامے دی مطلب شوٹنگ ہو رہی جیہڑی، او وکھا دئیے تھوڑی جیہی۔ بہت ہی پیارا، مطلب بہت ہی پیارے VIP funny ڈرامے اسی بنا رہے ہاں۔ تے امید کرنا تہانوں میری ویڈیو بہت ہی پسند آسی۔ تے ویڈیو پوری ویکھنی، سکپ نہیں کرنی۔ تے جنہاں دوستاں نے حالے تک میرا یوٹیوب چینل لاڈا بلوچ نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو میرے یوٹیوب چینل نوں سبسکرائب، کیونکہ میری ہر نویں مزیدار ویڈیو تہاڈے کول ساریاں نالوں پہلے پہنچ سکے۔ میں ویور اُتے کھلوتا، تھلے بس ایویں دیوار ٹٹی پھٹی ہوئی، کمریاں دی چھت ڈگ گئی ہوئی ہے۔ لوکیشن بڑی پیاری ہے۔ ہاں جی ویور، تے اسی جیہڑی سائیڈ کھلوتے ہاں، ایہہ ساری سائیڈ باقی فصلاں نیں، کماند کھلوتا ہے تے پرلی سائیڈ کنک بیجی ہوئی ہے۔ ایہہ اتھے مطلب ہل واہ رہے نیں، ہلے ہور وی گڈ گڈ رہے نیں، ڈیرا ہے سارا ہے۔ تے غیر آباد جیہی جگہ، لوکیشن بہت ہی پیاری ہے۔ تے اسی کر رہے ہاں شوٹنگ، پوری ٹیم موجود ہے سیٹ تے۔ ماشاءاللہ بڑی پیاری ویڈیو ہو رہی ہے۔ سامنے نم ہے، اتھے درخت آن لیکن او پٹے گئے نیں مینوں لگدا ہے، کیونکہ ٹوئے نظر آ رہے نیں، پٹے گئے نیں۔ اتھوں دیوار وی انہاں پٹ لئی ہے۔ تے بڑی پیاری لوکیشن ہے ماشاءاللہ۔ بہت ہی پیارا ڈرامے بنا رہے ہاں اسی، فنی ڈرامے۔ ساڈا چینل ہے ہڑپہ ٹی وی، اس تے ریلیز ہوندے نیں۔ بہت ہی خوبصورت ویڈیو بنانے ہاں۔ تے اج ویور جیہڑا ہے نا، اج ویور میں پورے مطلب سارا دن اتھے ہی ہونا ہے، تے فنی ڈرامے بنانے نیں۔ اتھے سیٹ تے اسی موجود ہونا ہے۔ شام ٹائم انشاءاللہ واپسی گھر جانا ہے، صبح فیر مطلب آ جانا نویں ڈرامے دے شوٹ واسطے۔ ایکشن! ایکشن! ابا، میری گل سن لے، اینوں سمجھا لے تے کر لے چنگی، نہیں تے میں تے بھراواں نوں دس چھڈساں۔ کی کرے؟ نہیں، نہیں کرے ساڈی۔ بدلوا دے، اوئے، نکل۔ توں گھوڑے وا گل کردا پیا۔ ابا، ہٹ جا، بدلوا دے، پچھے ہٹ۔ بدلوا۔ ابا، اینوں اندر کرے نا۔ آؤٹ ہو گیا۔ جی ویور، اسی کر رہے ہاں شوٹنگ، ماشاءاللہ بہت پیاری ویڈیو بن رہی ہے۔ تے ملک پاکستان دے معروف اداکار منظور حسین کرلو، انہاں دے شاگرد، کیا نام ہے ان کا، گلو مسلی، جیہڑے ساڈے کول نیں۔ تے ماشاءاللہ بہت VIP، بہت فنی ڈرامہ ہو رہیا ہے۔ گلو مسلی، استاد منظور حسین کرلو مرحوم، انہاں دے شاگرد ساڈے کول موجود نیں لوکیشن تے۔ ماشاءاللہ بہت زبردست ہو رہا ہے۔ ہاں جی، تے ویور اسی بنا رہے ہاں فنی ڈرامہ، تہانوں پہلے وی دسیا سی۔ ماشاءاللہ سیٹ تے موجود ہے پوری ٹیم، تے ہن اسی کھان لگے ہاں کھانا۔ کافی دیر ہو گئی ہے تے ٹائم ہو گیا ہے۔ تے ساڈے نال ماشاءاللہ بہت ہی معروف اداکار، ملک پاکستان دے معروف اداکار منظور حسین کرلو مرحوم، انہاں دے شاگرد ساڈے کول کھلوتے نیں، گلو مسلی۔ توڑ جاندے پئے جی، ایہہ آندے پئے جاندے۔ ہاں جی ویور، تے اسی بنا رہے ہاں فنی ڈرامہ، تہانوں پہلے وی دسیا، ماشاءاللہ اسی لوکیشن تے آ گئے ہاں۔ تے ہن کوئی غالباً تیسری چوتھی سٹوری جیہڑی ہے اسی اوہ شروع کر رہے ہاں۔ تے میرے استاد سنگر تنویر عباس وی اتھے موجود نیں، سیٹ تے ڈائریکشن دے رہے نیں۔ تے منظور حسین کرلو مرحوم، انہاں دے شاگرد گلو مسلی، اوہ وی ساڈے کول موجود نیں۔ تے باقی میڈماں وی نیں نال۔ تے ماشاءاللہ بہت وی آئی پی کم کر رہے ہین، بہت فنی، ساڈے فنی ایکٹر ماشاءاللہ۔ یاسین عرف کی ناں یار کریکٹر تیرا؟ مینوں تاں ناں ہی بھل گیا تیرا۔ او کی بول دے۔ تینوں ناں ہی نہیں آندا میرا؟ بھل گیا، تینوں آپ نوں بھل گیا مینوں لگدا پیا۔ ایندا ناں نظامی، ہاں ہاں، نظامی ایندا ناں ہے جی فنی۔ مطلب جیہڑا اسی ڈرامہ کر رہے نا کردار دے وچ، ایندا ناں اساں نظامی رکھیا ہے۔ تے باقی استاد ہوری کھلوتے نیں، ماشاءاللہ بہت وی آئی پی شوٹ ہو رہیا ہے۔ تے ایہہ ہن مطلب اتھوں دا سین اسی لین لگے ہاں۔ ایہہ عوام ویکھن والی، کوئی بچے جیہڑے نیں اتھوں مطلب آنڈھ گوانڈھ والے، اوہ آ کے تے ویکھن لگ گئے۔ ہاں جی، تے سین انہاں دا ہو گیا مکمل۔ میں اس کر کے چپ کر گیا بھئی نا، فیر کیمرے دے وچ میری آواز ریکارڈ ہون لگی نہیں، تاں کر کے۔ لوکیشن جیہڑی ہے اوہ وی ساڈی جیہڑی نا، ویکھو نا، کچیاں گھراں دی لوکیشن ہے۔ پرلی سائیڈ جیہڑی اسی پرلی سائیڈ لوک بنا کے آئے، اوہ سائیڈ فیر وی ٹھیک ہے، لیکن ایہہ سائیڈ کافی گند پیا ہویا انہاں نے، رش وغیرہ پیا ہویا ہے۔ بچپن دا میرا پیار اے، میں عاشق تیرا یار، تے ویکھیں کتھے بھل نہ جاویں۔ زندگی چ پہلی واری ویکھی اے ایڈی سوہنی پری۔ پتہ نہیں کہیں دی اے تے کتھے رہندی۔ ہائے ہائے ہائے۔ میں بالکل تیتھوں رائٹ۔ ہاں جی ویور، تے میرے نال کھلوتی ہے میڈم آسیہ، جیہڑی کہ رچناوی 1 تے وی کم کردی پئی ہے تے رچناوی 2 تے وی۔ ماشاءاللہ بہت اچھی ایکٹنگ کردے نیں، فنی ایکٹر نیں تے فنی ڈرامے دے وچ کافی انہاں گانیاں دی ماڈلنگ وی کیتی ہے۔ تے ہن ماشاءاللہ تے ایہہ ساڈے نال وی مطلب کر رہے نیں کم، ساڈے ہڑپہ ٹی وی چینل تے۔ تے ماشاءاللہ بہت فنی ویڈیو بنا رہے ہاں اسی۔ ایہہ ویکھو جی، ایہہ وی ساڈا فنی ایکٹر ہے تے ایہہ وی کھا رہیا ٹکر، ایہہ بوٹی کھا رہیا، بوٹی۔ اساں تن لیا، اساں تن لیا تے باقی نگریاں دا کھلایو۔ ہاں جی، تے ماشاءاللہ۔ جی میں نہ تے تلکن ہوئی پئی ہوندی ہے۔ اس طرح چاچے دا سر ہے تے چاچا بڑا چنگا بندہ ہے۔ ٹھیک ہے نا؟ تے ایہدے چینل نوں سبسکرائب ضرور کریا ہے۔ حیاتیاں، حیاتیاں۔ آہا، صدقے۔ ہاں جی ویور، تے ایہہ نیں اپنا گلو مسلی صاحب تے استاد منظور حسین کرلو دے شاگرد نیں، جیویں تہانوں پہلے وی دسیا، ماشاءاللہ انہاں دی آواز بالکل تے انہاں دی کاپی کردے نیں بالکل۔ واہ میرا بھرا، حیاتیاں انہیں، حیاتیاں۔ آ گل سنو میری، ایسے دے چینل نوں سبسکرائب ضرور کریا ہے۔ آہا، صدقے۔ جے تسی سبسکرائب نہ کیتا نا، تاں میں اس بندے دی اوجھرے کڈھ لیساں، اوجھرے۔